السلام علیکم جی، میں تہاڈا اویس گھمن سیالکوٹی تے اج دن جمعے دا تے جمعے والے دیہاڑے میرے کول بڑی بڑی معروف تے بڑی بڑی قابل شخصیات تشریف لے کے آؤندیاں نیں اور ملاقاتاں ہوندیاں نیں تے بہہ کے گپ شپ وی لانے آں تے اک دوجے دے نال خیالات دا اظہار وی کرنے آں۔ کجھ میں سنانا تے بہتیاں جمعے والے دن میں سننا۔ چپ کر کے جمعے والے دن اس واسطے سننا کہ جدوں میں جیاں دے کولوں کجھ سناں گا تے مینوں سکھن نوں ملے گا۔ جدوں بندہ سندا ہے تے فیر اوہنوں سکھن نوں بڑا کجھ لبھدا ہے۔ جدوں بندہ بولدا ہے تے بولدا اوہ اے جو اوہدے کول آلریڈی پہلاں ہی ہوندا ہے، تے جو بندہ سندا ہے، سندا اوہ اے کہ شاید ممکن ہے کہ کجھ اوہنوں پتہ ہووے، لیکن چپ کر کے سنے گا تے اوہنوں اوہ گلاں سنن نوں ملن گیاں جیہڑیاں اوہدے کول نہیں وی ہے۔ میرے نال بیٹھے نیں جناب محترم ملک سلیم کھوکھر صاحب تے گجرات توں تشریف لے کے آئے نیں چوہدری ناصر اعجاز جٹ صاحب اور رانا اسد صاحب میرے نال تشریف فرما نیں اور محترم حیدر کھوکھر صاحب بیٹھے نیں۔ ساڈے درمیان اک بڑی معروف شخصیت جو کسے وی تعارف دے محتاج نہیں، ساڈے پروگرام دا حصہ بنے نیں اور اسی بڑا فخر محسوس کرنے ایہناں دا ناں لیندیاں ہویاں۔ سیالکوٹ دی اک پہچان نیں محمد شریف نورانی صاحب۔ نورانی صاحب سانوں کوئی رباعی سنان گے انشاءاللہ، اس توں بعد میاں صاحب دے کجھ شعر سناں گے۔ بسم اللہ جناب۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں مشکور ہوں فخرِ پاکستان، والا شان، شوکتِ اسلام جناب چوہدری اویس گھمن سیالکوٹی صاحب کا مشکور ہوں کہ جنہوں نے آج کی بزم کے اندر ہمیں موقع دیا۔ اور میرے ساتھ جناب ملک محمد سلیم کھوکھر صاحب، ناصر صاحب اور دیگر احباب۔ صاحب اور دیگر رانا حسن صاحب اور جتنے بھی لوگ ادھر تشریف فرما ہیں، میں سب کا مشکور ہوں۔ ماشاءاللہ۔ اللہ تعالیٰ کی بارگاہ میں دعا ہے کہ اللہ تعالیٰ اس ڈیرے کو آباد فرمائے۔ آمین، آمین۔ اور گھمن صاحب اور ان کے اہل و عیال اور دیگر جتنے بھی ان کے دستِ بازو ہیں، اللہ تعالیٰ سب کی زندگی میں علم و عمل میں برکت عطا فرمائے۔ آمین، آمین، جزاک اللہ، ماشاءاللہ۔ اک مرتبہ درود پاک، صلی اللہ علیک یا رسول اللہ، سلام علیک یا حبیب اللہ۔ محبت نال پڑھ لو، صلی اللہ علیک یا رسول اللہ، وسلم علیک یا حبیب۔ یا رسول اللہ، یا رسول اللہ، میرے آقا، میرا رنگ وی نہیں، میرا روپ وی نہیں، مینوں یار مناون دا ڈھنگ وی نہیں، میرا عشق وی رومی ورگا نہیں، میری جامی ورگی ٹور نہیں۔ میں قسم خدا دی کھانا واں، او میرے آقا جیہا کوئی ہور وی نہیں۔ یا رسول اللہ، یا رسول اللہ، یا رسول اللہ۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہی تنویر ہی تنویر ہے۔ سر سے لے کر پاؤں تک تنویر ہی تنویر ہی تنویر ہی تنویر ہے۔ جیسے منہ سے بولتی قرآن کی تفسیر ہے۔ ارے سوچتی تو ہوگی دنیا مصطفیٰ کو دیکھ کر، ارے وہ مصور کیسا ہوگا جس کی یہ تصویر ہے۔ وسلم علیک یا حبیب اللہ، ذکر میرے حضور دا کرن والے۔ اویس صاحب، یہ آپ کی سماعتوں کی نذر کرنا چاہتا ہوں کہ ذکر میرے حضور دا کرن والے، نہ ایہہ رجدے نیں، نہ ایہہ رجنے نیں۔ ہے ایمان ساڈا روز حشر اندر، پردے آقا مسکیناں دے کجنے نیں۔ ہے ایمان ساڈا روز حشر اندر، پردے آقا مسکیناں دے کجنے نیں۔ تے عرش فرش محل بازار گلیاں، اوئے آمد پاک رسول تے سجنے نیں۔ جدوں تیک او سجن آباد دنیا، او نعرے میرے حضور دے وجنے۔ نعرے میرے حضور دے وجنے، نعرے میرے حضور دے وجنے نیں، نعرے میرے حضور دے وجنے نیں۔ بلا پلا تے نظر عنایت ہو گئی، کی ہویا جے اک وار بھلا۔ بلا پلا تے نظر عنایت ہو گئی، کی ہویا جے اک وار بھلا۔ او بھل بھل کے کئیاں نوں راہ لبھے، کدی ہوندا نہیں او گناہگار بھلا۔ بھل بھل کے کئیاں نوں راہ لبھے، کدی ہوندا نہیں او گناہگار بھلا۔ تے اس دنیا تے کئی بھل گئے نیں، او کوئی ارار بھلا، کوئی پار بھلا۔ اک بھلا نہیں پتر فاطمہ دا، ہیٹھ جھک نہیں او تلوار بھلا۔ ہیٹھ جھک نہیں او تلوار بھلا۔ دعویٰ یار دیوانے دا، دعویٰ یار دیوانے دا، او جوڑ وکھا مینوں حسنین دے نانے دا، جوڑ وکھا میں حسنین دے نانے دا، جوڑ وکھا میں حسنین دے نانے دا۔ زلف دے ہر ہر کنڈلی اتے عاشق دا دل ڈولے۔ اے زلف دے ہر ہر کنڈلی اتے عاشق دا دل ڈولے۔ او صورت تیری ویکھ کے آقا کافر کلمہ بولے، کیونکہ جوڑ وکھا مینوں حسنین دے نانے دا۔ حضور، میاں صاحب لکھدے نیں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ توں بیلی تے سب جگ بیلے، ان بیلی وی بیلے۔ ہو توں بیلی تے سب جگ بیلی، ان بیلی وی بیلی۔ سجی آباد محمد بخشا، تے سنجی پئی اے حویلی۔ تاجدار کھڑی شریف فرماندے نیں۔ سبحان اللہ۔ ہاں، ٹر گئے نیں او دلدار دلاں دے، او وطنوں چک مہاراں۔ او ٹر گئے یار، او دلدار دلاں دے، وطنوں چک مہاراں۔ اوئے اجڑی بستی نظر آوے، او کنڈ دتی جد یاراں۔ پر ٹر گئے یار محبتاں والے، او نال ہی لے گئے ہسے۔ او ٹر گئے یار، او محبتاں والے، او تے نال ہی لے گئے نی ہاسے۔ دل نہیں لگدا او یار محمد، ہن جائیے کیہڑے او پاسے، پاسے۔ آخری شعر، حضور میاں صاحب فرماندے نیں۔ ہاں، لے او یار حوالے رب دے، او مل لو جاندی واری، واری۔ لے او یار، لے او یار حوالے رب دے، او مل لو جاندی واری۔ لے او یار، سبحان اللہ۔ یار حوالے رب دے، لے یار حوالے رب دے، تے مل لو جاندی واری۔ او اس ملنے نوں او تسی یاد کریسو، او روسو عمراں ساری، سارے، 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 سارے۔ واہ واہ، سبحان اللہ، ماشاءاللہ۔ صاحب، اج تاں رنگ بن جاوے۔ میں نا، کیا بات ہے۔ اللہ دی ذات تہانوں سلامت رکھے، تہاڈے ذوق نوں میرا مولا تہانوں سلامت رکھے ہمیشہ۔ ویکھن والیاں اگے گزارش کراں گا کہ ہر جمعے والے دن جمعے توں بعد رات 8 وجے تک ملاقاتاں دا سلسلہ جاری رہندا ہے۔ اور اکثر میرے پروگرام دے وچ جیہڑے تشریف لے کے آؤندے نیں، اوہناں کول بڑا بڑا ٹیلنٹ ہوندا ہے، اوہناں چ بڑا بڑا کانفیڈنس ہوندا ہے۔ ویکھن والیاں اگے گزارش کراں گا کہ اگر تہاڈے وچ کوئی ٹیلنٹ ہے، کوئی کانفیڈنس ہے، شو کرنا چاہندے ہو، تے میں اپنے پلیٹ فارم دے اتے انشاءاللہ تہانوں ساریاں نوں، عام سب نوں دعوت دینا کہ تسی آ کے تے اپنا ٹیلنٹ شو کر سکدے ہو۔ نورانی صاحب نے ماشاءاللہ اج ساڈے پروگرام دے وچ چار چن لائے، بلکہ میں کہواں گا کہ میرے کول ایسے لفظ نہیں ہے، ختم ہو گئے نیں کہ میں ایہناں واسطے کیہڑے اوہ لفظاں دا چناؤ کراں کہ ماشاءاللہ اوہناں ایسے انداز دے اندر کلام سنایا کہ ساڈی روح معطر ہو گئی۔ اوہ چڑی تے چڑا بیٹھے سن اک شاخ دے اتے۔ چڑی چڑے نوں آہندی اے کہ اوہ جیہڑا بندہ آؤندا اے نا پیا، اوہ کوئی شکاری اے۔ تے چڑا چڑی نوں آہندا اے، آہندا، توں جھلی ہوئی ایں، اوہدا لباس شکاریاں والا نہیں، اوہ تے کوئی معزز آدمی اے، کوئی درویشاں والا چولا چوغا اس پایا اے۔ جیہڑے شکاری ہوندے نیں، اوہناں دا لباس کوئی ہور ہوندا اے۔ چڑی آہندی اے، پتہ نہیں کیوں نہ میرا دل ڈب ڈب جاندا اے تے میرا دل آہندا اے کہ اوہ شکاری اے، کوئی درویش نہیں۔ اوہنے اونج نا درویشاں والا لبادہ اوڑھیا اے۔ ایہہ آپس چ نا تکرار پئے کردے نیں چڑی چڑا۔ تے نورانی صاحب، ہویا ایسے طرح کہ اوہ جیہڑا بندہ سی نا جیہنے چوغا پایا سی، اوہنے نشانہ لایا تے نشانہ لگ گیا چڑے نوں، تیر ماریا اوہنے، چڑا مر گیا۔ چڑی بڑا کرلائی کہ میرا چڑا مر گیا۔ ٹر گئی جنگل دے بادشاہ دے کول تے جا کے آکھن لگی، بادشاہ سلامت، مینوں نیاں چاہیدا۔ مینوں نا مطلب میرے ایہہ جو معاملہ میرے نال پیش آیا وے، مینوں انصاف چاہیدا۔ میرا سر دا سائیں ٹر گیا۔ تے اس آکھیا، ہویا کی اے؟ تے اس آکھیا، میرے سر دا سائیں ٹر گیا تے انج انج سارا واقعہ روداد اس سنائی۔ تے اس آکھیا، اسی اوہ پھڑ لینے آں شکاری، توں بے فکر رہ۔ آکھن لگی، چلو ٹھیک اے۔ اوہناں جیہڑے ویلے شکاری پھڑ لیا نا، میاں صاحب، شکاری جیہڑے ویلے اوہناں پھڑ لیا نا تے اوہناں چڑی نوں بلا لیا بئی تیرا جیہڑا ملزم مجرم اے، اوہ پھڑ لیا گیا تے توں آپی آ کے اوہنوں سزا دے کہ توں کی سزا دینا چاہنی ایں۔ جیہڑے ویلے چڑی آئی نا تے ملزم وی سامنے سی تے اوہناں آکھیا، تیرا ملزم اے، مجرم اے، دس ایہنوں کی سزا دئیے؟ نورانی صاحب، لکھن والے نے وی لکھ کے نا تے قلم تروڑ چھڈیا ایتھے۔ اس آکھیا، چڑی نے اس فیصلہ کرن والے نوں، جج نوں آکھیا کہ میں ایس ملزم نوں، مجرم نوں کوئی سزا نہیں دینا چاہندی۔ ایہنوں آکھو صرف درویشاں والا لباس لاہ کے نا تے لباس شکاریاں والا پا۔ ہائے ہائے ہائے۔ واہ، واہ، واہ۔ جو توں ہے ویں نا، بس اوہ لبادہ، اوہ لباس پا لے جو ہے ویں۔ نظر کجھ آویں تے ہے حقیقت کجھ۔ اوہنے آکھیا، بھیڈاں وانگوں شکل وکھاویں، نیت دیا بگھیاڑا۔ واہ، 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 واہ۔ بھیڈاں وانگوں شکل وکھاویں، نیت دیا بگھیاڑا، اندر تیرا کالا، کالا باطن دیوہ وارا۔ جیویں دیوا اندروں کالا ہوندا نا، آکھیا اندروں کجھ ہے۔ اس موضوع دے اُتے اوہناں آپ نے لکھیا اے، سائیں سردار صاحب نے۔ سبحان اللہ، سننا چاہواں گے جی۔ فرماندے نیں، باطن حرص ہوا کروت بھریا۔ ہاں ہاں۔ باطن حرص ہوا کروت بھریا۔ ہاں۔ اُتے گودڑی فقر سجا لینی۔ ہاں۔ باطن حرص ہوا کروت بھریا۔ ہاں۔ گند نہ بھریا اندر۔ جی، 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 جی۔ باطن حرص ہوا کروت بھریا، اُتے گودڑی فقر سجا لینی۔ اندر سخت نمرود یزید نالوں، باہروں مومنا شکل بنا لینی۔ ہائے ہائے، واہ بابا جی واہ، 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 واہ۔ اندر سخت نمرود یزید نالوں، باہروں مومنا شکل بنا لینی۔ ہاں۔ حسن یوسفی دا خریدار بننا، ہٹی کول تے اوہ وی لکا لینی۔ ہائے، ہائے، ہائے۔ حسن یوسفی دا خریدار بننا۔ جی، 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 جی۔ ہٹی کول تے اوہ وی لکا لینی۔ ایسے عمل نیں سائیں سردار تیرے، پرچی کتھوں نجات دی جا لینی۔ بلے، بلے، بلے۔ فرمایا۔ ڈونگھی گل، ڈونگھی گل اے، ڈونگھی گل۔ ایہہ اس واسطے دل اوہ خانہ اے، جیکر صاف ہو جائے، ایہدے وچوں مڑ عرش نوں راہ جاندا۔ انج ای گل اے، سبحان اللہ۔ ہاں جی۔ سبحان اللہ۔ ایہہ دوویں، زبان جیہڑی اے نا، ایہدے اندر وی ہڈی نہیں۔ جی، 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 جی۔ تے جیہڑا دل اے، ایہدے اندر وی ہڈی نہیں۔ انج ای گل اے، انج ای گل۔ ہاں جی۔ جی۔ تے اونج زبان اندر ہڈی ہے کونی، توں ہڈیاں تڑا چھڈدی۔ واہ، کیونکہ فیر ایہدا دل ایہناں نوں مشورہ دیندا اے۔ جی، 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 جی۔ ہتھ جوڑ کے کہ نہ کرماں والیے، نہ غلط بولیں۔ انج ای گل۔ کتے مینوں نہ بنائیں۔ اک دن دنداں نے نا زبان نوں دھمکی دتی۔ اچھا جی۔ کہ توں رہنی ایں ساڈے بتیاں دے وچ، تے ذرا کنٹرول دے وچ ای رہویں، تے مطلب اساں کسے ویلے وی تینوں چتھ سکنے آں۔ تے زبان آکھن لگی، ایڈے اپنی چمک دمک تے مان نہ کرو، میں مٹھا جیہا ہلنا، تساں بتی دے بتی باہر ہونا اے۔ دساں گل دا کی مقام تینوں۔ واہ۔ ایہہ گل پکڑ تقدیر بدلا جاندی۔ واہ۔ اوئے ہووے گل تے کرے جان گلاں، گل کسے دی کسے نوں کھا جاندی۔ کھا جاندی، واہ واہ۔ پر کسے گل دے نہیں متھاج رہندے۔ آہا۔ جاچ جنہاں نوں گل دی آ جاندی، ہووے گل دا ول جے قصور مندا، ایہہ بڑی دور دی سیر کرا جاندی۔ آہا، واہ، واہ، واہ۔ اوہنے آکھیا، جیہڑیاں لین اڈاریاں نال بازاں، اوہ بلبلاں تھک مریندیاں نیں۔ اوہناں ہرنیاں دی عمر ہو گزری جو پانی شیر دی جوہ چوں پیندیاں نیں۔ اللہ، اللہ۔ ایتھے ملک صاحب اک شعر سناندے نیں پیر وارث شاہ۔ کی آکھیا پیر وارث؟ اول حمد خدا دا ورد کیجیے۔ آہا۔ تے کیتا جگ تے عشق اصول میاں۔ سبحان اللہ۔ پہلاں آپ ہی رب نے عشق کیتا تے معشوق ہے نبی رسول میاں۔ سبحان اللہ، واہ واہ۔ ہتھ کٹ لئے مصر دیاں بیبیاں نے۔ جی۔ حسنِ یوسف جدوں نمودار ہویا۔ واہ۔ کرداں چلیاں کوئی نہ پتہ لگا، ایسا قیس تے ایسا خمار ہویا۔ واہ بھئی واہ۔ کجھ پتہ جے میدانِ کربلا اندر تے کس دے حسن دا گرم بازار ہویا۔ جنہوں طور تے موسیٰ نہ ویکھ سکے، اوہدا سامنے عین دیدار ہویا۔ عین دیدار ہویا۔ کیا بات ہے جی، کیا بات ہے۔ لو جی، ایہدے نال ہی اج دا پروگرام اپنے اختتام نوں پہنچیا۔ ساڈے پروگرام دے وچ سیالکوٹ بھر توں بڑی بڑی شخصیات تشریف لے کے آئیاں، سمبڑیال توں، سیالکوٹ توں، گجرات توں، دیگر علاقیاں توں وی جیہڑے احباب آئے، میں انہاں ساریاں دا بڑا سارا شکریہ ادا کرنا۔ تہاڈے ساریاں دی بڑی مہربانی۔ تے ویکھدے رہو ساڈا پروگرام ہر جمعے والے دن، جمعے توں بعد رات 8 وجے تک ملاقاتاں وی ہوندیاں نیں۔ آؤ، نالے سانوں خدمت دا موقع دیو تے نالے بہہ کے کجھ ساڈیاں سنو تے نالے کجھ اپنیاں سناؤ۔ اپنا بڑا سارا خیال رکھو۔ میرے یوٹیوب چینل دا نام اویس گھمن سیالکوٹی، اویس گھمن سیالکوٹی چینل نوں سبسکرائب کر لو، نالے بیل دا بٹن آن کر لو تاکہ ڈیلی جیہڑی نویں توں نویں ویڈیو ہے تہانوں ویکھن نوں ملدی رہوے۔ اسے طرح فیس بک the page Owais احمد گھمن نوں لائک اور فالو کر لو۔ اپنا بڑا سارا خیال رکھیو۔ اللہ سوہنے دے حوالے۔ سلام، آخری والسلام۔